سکتا ہے، کتب بن سکتا ہے، ابدال بن سکتا ہے، وہ صحابی دے دین دی گل ہے تابعی نہیں بن سکتا، عبادتاں نال تابعی نہیں بن سکتا، تے جدی اوقات یہ نہیں کہ وہ انہاں دی گل کرے، جنیاں مرضی نمازاں پڑھ لے، جنے مرضی روزے رکھ لے، جے اتھے جا نہیں نہ سکتا تے پھر انہاں دی گل نہ کرے، وہ عبادتاں نال حاصل نہیں ہویا، وہ رب دے فضل نال حاصل ہویا۔ ارے تے گل کر جا صحابیت وچوں تیری میری اوقات نہیں کہ کسی کو اسی باہر کٹی ہے، فلاں صحابیت ہے فلاں نہیں، فلاں ہے تو فلاں نہیں۔ والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ، اے وہ نے جنہاں نوں رب نے مہر لا دتی ہے، میں تواڈے تے راضی ہاں، تسی میرے تے راضی ہو۔ پاویں ابو سفیان ہو تے پاویں امیر معاویہ ہو تے پاویں علی ہو تے پاویں ابو بکر ہو تے پاویں بلال ہو، وہ جیڑا بھی صحابی ہے مدینے دے تاجدار نوں محبت دی، پیار دی، عقیدت دی نگاہ دے نال ایک دفعہ فتوا چہرے دی جنہیں زیارت کر لئیے، ساڈیاں اکھاں دا سرما دے قدماں دی خاک ہے۔ مت انہاں تفرقیاں وچ ہو گیا جے، سنیوں بڑے بڑے فتنے شروع ہو گئے جے، بڑی بڑی رافضیت اور قادریت دیاں بارشاں ہوندیاں نے پئیاں، بڑے بڑے پکڑاں والے تے بڑے بڑے جبے والے جڑے نے وہ اتھے آ کے لڑ گئے نے۔ مدینے دے تاجدار دیاں نسبتاں جو کسے نسبت دا انکار نہ کری، نہیں تے ایمانوں خارج ہو جائے گا، کیونکہ رب چاہتا ہے نبی دیاں نسبتاں نال پیار کیا۔ یاراں تو بعد آ گئی ادوار، بڑی دنیا پھونکدی ہے پہ صدقے جمع انہاں تو جڑے انہوں نے باقاعدہ طور تے محفوظ کر کے باہر سوٹن دے کہ نہ انہاں پرچہ کٹیدہ بھی ہو گئے، دن راتوں رات ضمانتاں کرا کے سپیشل پیاریاں سے یہاں باہر ٹوڑتے ہیں، یورپ تک ٹوڑ لالو حضرت صاحب تو سب بڑا بڑا کارنامہ کیتا ہے۔ اما عائشہ دے متعلق، اما حفصہ دے متعلق، یا مدینے دے تاجدار کی ازواج دے متعلق چہرہ کی گل کرتا ہے، زبان چڑھن چڑھ لیا گیا سی ہوتی، پاہمیں حکومتوں دے نال بھی ہوئے، مدینے دے تاجدار دے غلام کسے حکومتاں نہیں بھیج دے۔ آخری گل آ گئی اولاد، ہے کوئی جانا جڑا سینے دے ہاتھ مار کر آکھے مینوں اولاد پیاری نہیں ہے؟ یہ تینوں پیاری ہے جہدے کول رحمت اللہ العالمین دی رحمت دا کروڑواں حصہ بھی پورا نہیں، جڑا رحمت اللہ العالمین ہے انہوں اولاد کنی پیاری ہے۔ اسی پھر قبلہ پاک کریم رحمت اللہ علیہ دی زبان وچ ترجمہ کر لیں گے۔ پڑھنا جی تو پھر میں شروع کرنا، سبحان اللہ تو اچھی آتے ہو، شیر اچھی کو نہیں پڑھ دیتے پڑھو گے۔ خالق کائنات دے پیارے محبوب مدینے دے تاجدار آقا علیہ السلام دی نسبتاں دی بات ہوندی ہے پئی، رب ذوالجلال نے فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی
بڑی بیماری اٹھی تھی، میں نوکر صاحب آ بڑی بڑی بیماری سی، رولا بھی بڑا ہوا، ایمانداری نہ دسی مولا علی کرم اللہ وجہ کریم صحابی نے بولتے تھے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، کتنے سنجھے سی رلے مجھے گئی بڑا روڑا گیا تھی، میں نوکر صاحب آتا ہمیں سامنے تو میں نے دس مولا علی صحابی نے بولو تو صحیح امام حسن یہ ہے نہیں دسو یار جنہوں شک کیوں نہ بولے امام حسین یہ نوکر کی طرح بنے ہو گیا امام پاک نو باغی آکے یزید رضی اللہ آکے امیر المومنین آکے پھر آکے میں نوکر صحابہ دا پھر پتہ کرو کہ کیڑے صحابہ دی گل کرنا کیونکہ صحابی تے وہ بھی ہے ایک گل اور بھی بڑی سیدھی جی سادی دی گل کرنا مولا علی کرم اللہ وجہ کریم امام حسن امام حسین صحابی چنا کٹیا کرو وہ دی وجہ انہوں دا مقام مرتبہ صحابیت دی وجہ اتنے بندی یاد سبحان اللہ نہیں ہے کہ میں دوبارہ سمجھا سبحان اللہ پوری آتا مولا علی کرم اللہ وجہ کریم امام حسن امام حسین انہوں مقام مرتبہ جڑا ملیا پہلی گلے میں تو صحابی نے پہلی گلے میں تو صحابی قرآن اندہ کہا نبی دا سکا پتر ہوئے سکا پتر ہوئے صحابی نہ ہوئے تیرا مدد لیسا میں نہ ہوئے سکا پتر نبی دا ہوئے نبی دا صحابی نہ ہوئے قرآن اندر لیسا میں نہ ہوئے تیرے جو ہے ہی نہیں حضرت نوح علیہ السلام کا پتر ہے نوح علیہ السلام کا کلمہ نہیں پڑھیا نوح علیہ السلام کی تباہ نہیں کی تھی نوح علیہ السلام کا صحابی نہیں بنیا تیرا ابا کیا پیارے نوح انہوں چھڑ دے تو پہنچ جا اے نہیں تیرا تجھے سکا پتر نہیں چاچے دا پتر او دا مقام مرتبہ شیر خدا علی المرتضی مشکل کشا انہیں رتابات اس وقت ہے کہ پہلا صحابی ہے پہلا صحابی ہے امام حسن پہلا صحابی ہے امام حسین پہلا صحابی ہے صحابیت سے آئے نے اس کو بعد خون کی وجہ تو انہوں نے مرتبہ زیادہ ہے مقام زیادہ ہے کیونکہ خون رسول بھی نے صحابی رسول بھی لیکن جدو ایک مقام ملیا تو پھر اللہ رب العزت نے پیارے محبوب آقا علیہ السلام نے فرمایا علی تو ٹکٹاں تقسیم کرنی ہے جنت میں جنت دیا ٹکٹاں تقسیم کرنی ہے اللہ حسن والو حسین و سیدہ شبابہ اہل جنہ حضرت حسین جنت جوانہ دے سردار سیدہ سلام اللہ رہا جنت دیا عورتان دی سردار میرے نبی نے فرمایا صحابی بھی نے کون بھی نے مقام وہ مل گیا کہ مدینے دے تاجدار نے کہ جنت لینیاں تے انہاں دی غلامی کر حاکم دی زبان وچ بول رہی سبحان اللہ ایتھے ٹھیک سبحان اللہ کال کے کائنات ہے پیارے محبوب مدینے دے تاجدار آقا علیہ السلام دیا نبیت مدینے دے تاجدار دے گھر والے انہاں دا مقام مرتبہ کیا منگا پکڑ کرنا تو بن جان
जन्नत दे जहन्नम दी गल यार ते मुकनी है जन्नत दे जहन्नम दी ओ जिन्हें जन्नत लैनी है हुण पढ़ लवे जन्नत दे जहन्नम दी गल यार ते ओए मुकनी है कद करन तू पंजा तशरीफ लैके आउंदे ने पे अबू बकर फरमाते ने प्यारे अली दोनों मुबारक होए अली फरमाते ने अली का दी मुबारक अली फरमाते ने अबू बकर का दी मुबारक सैयदना सिद्दीक़ अकबर प्यारे अली दे चेहरे वल देख के फरमाते ने मैं मदीने दे ताजदार कोलों सुनिया है जन्नत दियां टिकटां अली देनियां ने जन्नत ते जहन्नम दी गलियां जन्नत दे जहन्नम दी गलियां प्यारे अली मैं मदीने दे ताजदार कोलों सुनिया है कि तू जन्नत दियां टिकटां देनियां ने जन्नत विच तेरी इजाजत दे नाल जिन्हें जाना है जेड़ा जाएगा तेरी इजाजत दे नाल तेरा इजाजतनामा होएगा ओदे ते तेरे साइन होंगे प्यारे अली मदीने दे ताजदार दे सोना वीर फरमांदे ने प्यारे अबू बकर तेनू भी मुबारक होवे हजरत अबू बकर ने फरमाया अर्ज कीती प्यारे अली मेनू काफी मुबारक अली फरमांदे ने मैनू नबी पाक ने फरमाया है अली जेड़ा अबू बकर दा गुस्ताख होवे ओनू जन्नत ना बनन दई जन्नत ते जहन्नम दी गलियां ते ओए मुकनी है जन्नत ते जहन्नम दी गलियां सैयदा सलामुल्लाह अलैहा मदीने दे ताजदार दी प्यारी लाडली बेटी हुजूर दी बीमारी दे वक्त ते आखिरी वक्त तक अलैहिस्सलातु वस्सलाम सोने दी तबीयत ना साथे सैयदा कोल बैठी होईयां ने मेरे नबी ने फरमाया फातिमा मेरे करीब आ जा सैयदा करीब हो गईयां हुजूर ने कन दे अंदर सरगोशी फरमाई है सैयदा रोन लग पईयां फिर हुजूर ने करीब कीता फिर कन दे अंदर सरगोशी फरमाई सैयदा मुस्कुरा पईयां हुजूर दा विसाल हो गया काफी अरसे तो बाद सैयदा
دس نبی تینوں کی آنکھیں سی فرمایا پہلی مرتبہ جدو میں روئی سا حضور نے فرمایا فاطمہ کہ میں تیرے کو جلدی جدا ہو رہا ماں عرض کر فرما دیا نے میری آنکھیں جانسو آگئے دوبارہ پوچھنا اپنے قریب کیتا فرمایا فاطمہ تو جنت دیا عورتوں دی سردار ہے سب تو پہلا میرے خاندان جو تو میرے قریب ہونے جنت دے جہنم دی کلیا مکنی ہے جنت دے جہنم دی کلیا مکنی ہے جنت دے جہنم دی تشریف فرمانے جمعہ دا خطبہ ارشاد فرما دینے پہ دو ننے ننے شہزادے مسجد نبوی دے اندر داخل ہوتے ہیں چھوٹیاں عمرہ مبارکہ نے صحابہ دے کندیاں دے اندے ہاتھ رکھ دیا آیا ڈول دیا سدھے ممبر والے ہوتے نے پہ نبی نے خطبہ چھوڑ دیتا ممبر تو نیچے آ گئے نے جا کے میرا نبی دونوں شہزادیاں نے اٹھا لیا آ کے ممبر دے تشریف فرماوے ایک نو سجے پاسے بٹھا لیا دوجے نو کھبے پاسے بٹھا لیا فرمایا لوگو اے میرے بھی بیٹے نے میری بیٹی دے بھی بیٹے نے یا رب العالمین میں انہاں پیار کرنا تم انہاں پیار کر قیامت تک جڑا انہاں پیار کرے تم او دے نال بھی پیار کر جنت دے جہنم دی کلیا جنت دے جہنم دی گلیا مکنی ہے جنت دے جہنم دی کرنت پنجا اے مدینے دے تاجدار دی آزم یوں بیان کرتے ہیں سنی داستان اہل صحابہ نو پہنچنا ازواج نو پہنچنا لے بیعت کی عظمت بھی بیان کی کر سکتا جڑا ہوئے کتا ہوتی زبانوں پاک لفظ بولے کہ نہیں کیا اہل بیعت کی شان سنتی کیا ہے سنت کو رو اللہ کریم سن سارے حضور دی سچی پکی غلامی نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا سب نسبتاں دا حیا احترام کرن دی توفیق عطا فرمائے وعلیہ الا البلاغ المبین میرے تو بعد خطیب پاکستان مقرر شیری بیان حضرت علامہ مولانا صاحبزادہ پیر سید محمد وسیم الرحمن شاہ صاحب میرے برادر اصغر تقریر میرے نام چنگی کر آپ کا خطاب ہوئے گا آپ پاپا سنو اور میں موضوع مکمل نہیں کیتا انشاءاللہ مکمل ہو کرنگے اللہ تبارک و تعالیٰ انہاں دے علم عمل انہاں دے الفاظ برکت پیدا فرمائے اللہ کریم مزید عزتاں اور عروج عطا فرمائے مدعیہ